آرفے کھڑی کہندے نے آرفے کھڑی کہندے نے میں گڈی ہاتھ ڈو سجنی دے تے جویں رکھے اونج رہے نا نہیں مناسبی وچ شریعت تے مندا خسم نو کہ ہے نا آقا ساڈی شریعت وچ تے اجازت ہی نہیں بندے نو پیڑیاں کہیے سونیا میرے کول کوئی غلطی ہو گئی تے معاف کر دے تے تواڈے والو کوئی غلطی نہیں ہوئی ادھر میرے امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے تے میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام نے ادھر جناب حضرت خدیجہ الکبریٰ میرے آقا دے قریب بیٹھیاں ہویاں نے اکھاں وچ آنسو نے رو کے کہندیاں نے اے لجپالا اگر میرے کول کوئی غلطی ہو گئی ہے سونیا مینوں معاف کر دیا جے آقا میری بیٹی فاطمہ ہے آقا دا خیال رکھیا جے تی ہے میرے نال بڑا پیار کر دیئے انہیں فاقیاں وچ بھی وقت گزاریا ہے آقا میری بیٹی نو رو نہ دیا جے اے دے نال ماما والا پیار کریا جے سرکار میری بیٹی نو دکھ نہ یوں دیا جے اے در میرے آقا امام الانبیاء فرما دے نے خدیجہ نہ رو میں تیرے تیری گلاں یاد رکھاں گا عرض کیتی لجپالا میں دنیا وچ کوئی فرمائش نہیں کیتی کوئی گزارش نہیں کیتی اے سونے مینوں معاف کر دیا جائے جدو میرے آقا امام الانبیاء نے جناب خدیجہ الکبریٰ دے نال والہانہ محبت دے نال گلاں ہوندیاں نے پیا میرے آقا دی اکھاں وچوں وی آنسو جاری نے ایک گل رہ گئی آکھیا فاطمہ ایک گل تیرے بابا دے نال کرنی ہے لیکن فاطمہ تیرے ہوندیاں نہیں کرنی تیرے بابا دے ہوندیاں نہیں کرنی آکھے اما جی کدوں کرنی ہے آکھے تیرے بابا جان گے فاطمہ تیرے وسیلے دے نال گل کرنی ہے اے در جناب والا میرے امام الانبیاء نبیان دے سردار کھڑے ہو گئے حضور نے فرمایا آئے حضرت خدیجہ نو عرض میرے آقا نے فرمایا خدیجہ گل کر میں پچھے ہو جانا ماں فاطمہ نال گل کر لے کیڑی کرنی چاہنی ہے تیرے دل دی کوئی حسرت نہ رہ جائے تیری کوئی تمنا نہ رہ جائے عرض کیتی آقا ایک گل کرنی ہے میرے اندر اینی جرت نہیں میں تواڈے نال ڈائریکٹ گل کراں میرے اندر اینی پاور نہیں میں تواڈے نال گل کراں لیکن سونیا میں فاطمہ دا وسیلہ پا کے گل کراں گی کیونکہ فاطمہ ہووے جدی ساری زندگی محمد نے نہیں موڑی فاطمہ یووے جدی ساری زندگی محمد نے نہیں موڑی ایدھر میرے آقا سائٹ تے چلے گئے ایدھر فاطمہ نو فرمایا ایدھر ماں کہیں دیئے نہیں بیٹی گل یاد رکھی تیرے بابے نو کافر پتھر مار دے رے تیرے بابا دے راواں وچ گڑے کھود دے رے تیرے بابا نو تکلیفاں دے دے رے او میری بیٹی تیرے بابا دا لہو نکلے دیئے صاف اگے ہو کے کری اپنے بابا نو دکھ نہ یون دے او فاطمہ یووے جنہیں میرے آقا نال ماما والا پیار کیتا ہے ماما والی محبت کیتی ہے آکھا بیٹی تیرے باپ نو دکھیا ہے دکھ میں شریک ہو جائی اے جدوں گلہ کیتیاں نے آکھا فاطمہ ایک گل تیرے نال کرنی ہے میں ڈریکٹ نبی پاک نال نہیں کر سکتی آکھا یمہ بیان کرو آکھا فاطمہ اپنے ابو نو کہہ دے اے کملی والیا جڑی چادر لیندے ہو جڑی کالی کملی دا سایہ توڑے سر اتے وے جیسے چادر اتے رب دیاں رحمتان دی بارش ہندی ہے کملی والیا اے چادر میں نو کفن لی دے دیو اے چادر میں نو کفن لی دے دیو اے نگل کی تی فاطمہ گئیاں نے عرض کی تی بابا اممہ جان کہیں دیاں نے اے جڑی کالی کملی
ਨਹੀਂ ਹੈ ਜਿਹੜੀ ਚਾਦਰ ਹੈ ਇਹ ਮੈਨੂੰ ਦੇ ਦਿਓ ਕਫਨ ਲਈ ਦੇ ਦਿਓ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਫਾਤਿਮਾ ਨੇ ਤੇ ਚਾਦਰ ਹੈ ਖਦੀਜਾ ਮੇਰੀ ਜਿਲਤ ਵੀ ਮੰਗੇ ਮੈਂ ਉਹ ਵੀ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇਵਾ خدیجہ میری جلد بھی منگے میں وہ بھی قربان کر دے ماں ہر چیز محمد دی خدیجہ لی حاضر ہے اے در خالق نے فرمایا جبریل جاؤ جا کے پیغام دے دے وہ جا کے میرے آقا نو کہہ دے وہ سونیا اے چادر نہیں دینی اسی جنت دا کفن خدیجہ تل کبرا لئی انتخاب کیتا ہویا ہے